اللہ نے فرمایا یا ایھالذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما، فرمایا میرے یار تے درود بھی پڑھیا جے، میرے یار تے سلام بھی پڑھیا جے۔ مشکاہ شریف دی حدیث پاک مولا علی فرماتے ہیں میں کملی والے دے نال شہر سے باہر نکلے آؤ، مولا علی فرماتے ہیں کملی والے میرے نال نے پہاڑاں وچ گئے، حضور نے دیکھیا مولا علی حیرانگی نہ کدے دائیں ویکھدے نے کدے بائیں ویکھدے نے کدے اگے تے پیچھے ویکھدے نے۔ سرکار نے فرمایا علی خیر عرض کی کملی والے آوازاں پہ آندیاں نے السلام علیکہ یا رسول اللہ، کملی والے کوئی تیرے تے سلام پہ پڑ جائے، آواز آندی ہے بولن والا نظر ہی نہیں آندا۔ میرے آقا نے فرمایا علی میں 10 سال عرض کی تھی محبوبہ حکم ہوے، فرمایا علی وہ پہاڑ نظر آ رہی، عرض کی تھی کملی والے نظر آ رہے، فرمایا پہاڑ کی چوٹی بھی نظر آ رہی، کملی والے چوٹی بھی نظر آ رہی، فرمایا اس پہاڑ کی چوٹی تے اور چھوٹا جہا پتھر نظر آ رہا ہے، عرض کی تھی کملی والے نظر آ رہے۔ حضور نے فرمایا علی اس پہاڑ کی چوٹی پہ جڑا پتھر ہے اے تیرے نبی تے سلام پہ پڑدا ہے، جدی آواز آ رہی ہے جڑا نبی پتھراں دا سلام جان دے او غلاماں دا حال بھی جان دا۔ ساڈے کئی بیلی علامہ صاحب پتہ کی کہندے نے درود پڑھو پر یا رسول اللہ نال نہ پڑھیا کرو، کیوں کہ حضور کیڑا سن دے نے الصلاۃ والسلام علیکہ یا رسول اللہ نو اسے واسطے نہیں مندے کہ وچ یا رسول اللہ ہے، کیونکہ الصلاۃ والسلام مندے نے یا رسول اللہ نہیں مندے، کہندے نے یا کہہ کے نہ بلاؤ، کیوں جی شرک ہو جاندا ہے، نبی کیڑا سندا ہے معاذ اللہ۔ سچی دسیو اللہ نے قرآن وچ یا ایھا الرسول نہیں آکھیا، آ جڑا یا ایھا الذین آمنو یہ دا مطلب نہیں اے ایمان والو، تینوں اے کہہ کے بلا سکنے تے نبی نو نہیں کہہ سکتے۔ کہندے نے نبی نہیں سندا، پوچھئے نا جی کون سندا ہے، پھر کہندے نہیں جی اصل معاملہ ہے کہ سرور کائنات صلی اللہ علیہ وسلم نو درود جدو قومتی بھیجدا ہے تے پھر فرشتے حضور تک درود پہنچا دیندے نے، حضور آپ نہیں سن دے فرشتے پہنچا دیندے نے۔ تے میں آکھیا پھر عقل دا علاج کراؤ، چلیا او جڑے نبی دے قدم چومدے نے او فرشتے سن لیندے نے تے نبی نہیں سندا، فرشتے سن لیندے نے اے مان دینے تے نبی نہیں سندا، ہے نا ایمان دی خرابی۔ خدا جب دین لیتا ہے حماقت آ ہی جاتی ہے، فرشتے سندے نے نبی نہیں سندا۔ پھر پوچھئے جی فرشتے تے حضور دے غلام نے، تے کہندے نے جی پھر فرشتے کیوں سندے نے، حضور کیوں نہیں آپ سندے، فرشتے کیوں پہنچاندے نے؟ حدیث پاک وچ کہ فرشتے پہنچاندے نے، اور یہ بھی تانوں یاد ہے بڑا عظیم نکتہ ہے، بابا پٹھان فرماندے ہوندے سن اللہ نے فرمایا اوے ایمان والو درود بھیجو، جدو درود پڑھ دے نا تے فرشتے جا کے نے کملی والیا فلانا بندہ ہے تے ابے دا نام ایویں تے نے درود بھیجیا، کملی والیا فلانا بندہ ہے تے ابا جی دا نام ایویں نے تواڈے تے درود بھیجیا۔ ہن درود پیا میں بھیجنا تے میرے ابے دا نام کتھوں آ گیا، میرے ابا جی دا نام کیوں لیا جا رہے؟ پتہ لگا کہ جڑا باپ والا ہوئے درود وہی پڑھدا ہے۔ اچھا بولو، درود فرشتے بھیج دے نے جی، حضور نہیں سن دے، کملی والے سن دے نے، یاد رکھیا جی حضور سن دے نے، فرشتے اس واسطے پہنچاندے نے۔ ایمانداری نہ دسو کہ اللہ نو نہیں پتا ساڈے چ جنتی کیڑا دوزخی کیڑا، تے جے رب نو پتا سی عمل کیڑے کرنے نے تے آ موڈیاں تے فرشتے کیوں بٹھائے؟ یہ کیوں لکھ دے؟ اللہ نو تے آپ پتا سی کی کرنے، پھر فرشتیاں کو کیوں لکھوا رہے؟ وجہ یہ کہ رب العزت نے آ جڑے فرشتے روز ساڈے عمل لے کے اللہ دی بارگاہ چ جاندے نے، پتہ رب نو پہلے ہی ہے، پر اے اللہ دی عظمت ہے کہ فرشتے لے کے رب العزت دی بارگاہ چ پیش ہوندے نے کہ یا اللہ نے فلاں عمل کیتا، انجی کملی والے سن دے ہوندے نے، پر نبی دی عظمت ہے کہ فرشتے یار دی بارگاہ چ سلام لے کے جاندے نے۔ اے نبی دی عظمت ہے، اے سرکار دو عالم دی عظمت تے شان ہے کہ فرمایا کملی والے فرشتے ڈیوٹیاں دے رہے نے، تیری بارگاہ وچ تیرے غلاماں دا درود و سلام پہنچا رہے نے،
بیلی لوگ کہندے نے نہیں جی نبی نہیں سندا، نبی نہیں سندا. رب کعبہ دی قسم اٹھا کے کہنا تو کدے بلا تے صحیح، ایک بار کدے آواز تے مار. پھر آ مدینے والا حضرت خواجہ غلام فرید کوٹ مٹھا دا تاجدار آپ فرماتے نے مینوں کملی والے دی شکت صدر تے تانگ نے مینوں تنگ کیتا. میں کوٹھے تے چڑھ کے مدینے والے منہ ماری واد ماری تے عرض کیتی آ میں ڈھولا کراں بیٹھ زاری، میں مک دی مقاماں تو جتیوں میں ہاری. فرماتے نے کوٹھے چڑھ کے آواز ماری، رب کعبہ دی قسم ہے جے میں کوٹھے تو ویڑے نہیں آیا تے مدینے والا مدینوں میرے ویڑے آ گیا سی. کدے آواز تے مار، صلو علیہ وسلموا تسلیما.